مسلمانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انجمن بنائی تے آراج قبیلے دا ایک پینڈو کول دی بدو گزریا تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جس پتھر نال ٹیک لگا کے بیٹھے او دے پچھو دی گزریا تے روندا ہویا جا رہا انہاں پینڈو لوگاں دی عادت ہوندی ہے اکلیاں وی ہون تے اچھی آواز نال گلاں کردے تو روئی جاوے تے نالے آکھے چھڈو اس مکے دے اندر کوئی کسے دی سننا والا ہی کوئی نہیں کہنا چ جدو آواز پئی نا میرے نبی دے سرکار تڑپ گئے تے اٹھ کے او دے قریب گئے تے جا کے فرمایا انج کیوں پئی آخدا ہے وہ کہنے لگا جی چھڈو اس مکے دے اندر کوئی کسے دی سننا والا ہی کوئی نہیں سینے لگا کے میرے نبی نے متھا چوم کے فرمایا آ مینوں سنا جندیاں کوئی نہ سنے میں ہی تو سنانا آیا جندیاں کوئی نہ سنے اودیاں میں ہی تو سننا آیا اور مسلمانوں جنوں کملی والا خود کہہ دے آ دکھ مینوں سنا تو پھر غلامہ تا دل نہیں کرتا ہوئے گا کہ میں آج سارے کچھ حضور دی بارگاہ چ سنا دے سب کچھ حضور دی بارگاہ چ سنا دے گرامی قدر حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آجا میں نے کو سنا لے انہیں ویکھیا میرے نبی دی صورت بھی سونی ہے میرے نبی دی سیرت بھی سونی ہوتا دل کیتا میں آج سارا کچھ سنا دے نالے میرے نبی نو اپنے دکھ سنا دا ہوئے گا نالے کہندا ہوئے گا سناواں کی میں درداں دی کہانی تسی بھی سارے ہاتھ بلند کر لاؤ اپنے نبی نو اپنے دکھ سنا کے اب سناواں کی میں درداں دی کہانی اچھا بولیا دے آکھیا دے سناواں کی میں درداں دی کہانی رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے نبی نے فرمایا پنڈو میں نے اپنے دکھ سنا دے انہیں ہاتھ جوڑ لے کہنے لگا سنیا تنو کی دساں جب میں جوان ہویا میری شادی ہو گئی سونیا اللہ نے میں نے بیٹی عطا فرمائی سونیا میری بیٹی بڑی لاڈلی ہے انہاں دنوں دے اندر اللہ نے میری اونٹھنی نو بچہ دے دیتا میرے دل سے خیال ہے جب میری بیٹی جوان ہوئے گی میں اونٹھنی دا